ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالی ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے ماں مرے تے پیکے ہی مک دے او پیو مرے کر ویلا شالا مرن نہ ویر کسے دے اجڑ جاندا جے میلا ماں مرے تے پیکے ہی مکد ہو پیو مرے کر بیلا شالا مرن نویر کسے دے اجڑ جاندا جے ملا کھیڈن گئیاں ہائے سیاں نال او میں کھیڈن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں ہوتی تے ہور چڑھاؤندی ماں ہوتی تے ہور چڑھاؤندی تے پیو تو منگ دی سنگا ماں ہوتی تے ہور چڑھاؤندی تے باپ مرے باپ مرے سر ننگا ہووے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی تے بھائی بھائیاں دے ویری ہوندے اللہ دے ولی نے اینے سو سال پہلے فیصلے والی گل کیتی کہ بھائی بھائیاں دے ویری ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے لو یار سب روگاں تو روگ جڑا سب روگاں تو سب روگاں تو روگ جڑا جس دا نام غریبی رشتہ دار غریب ہو جائے نا جڑا کوئی سوکھا ہوئے وہ دوروں دیکھ کے راہ بدل لے کتے کچھ مانگنا لگے وہ تیری اوقات کی ہے مانگنا لوے تیرے کو تو اپنا لے کے آئے تینوں کنے دیتا ہے
تے جو او دے دتے جو کچھ دے دیں گا تیرا ہی بھلا ہونا ہے، او دا کوئی نقصان نہیں ہونا۔ سب روگاں تو روگ جے ڈاڈا جس دا نام غریبی، کانڈ بلا کے نس جاندے نے رشتے دار قریبی،